میں قربان جاواں میرے آقا علیہ الصلوۃ والسلام گزر رہے نے، ایک صحابی نے انہاں دا باغ، بہت سارے لوگ باغ دے دروازے تے کھڑے نے، باغ دا بوا بند ہے۔ میرے آقا علیہ السلام دا جدوں پتہ لگا، آقا علیہ السلام دی بارگاہ وچ حاضر ہوئے، عرض کیتی سونیا اے جڑا باغ ہے، باغ دا مالک اونے اپنے باغ دے وچ کھوہ کڈے ہے، اس کھوہ دے وچوں پانی کڈ کڈ کے اپنے باغ نو سیراب کردا ہے، اپنے باغ دے وچ جڑے پودے نے انہاں نو پانی دیندا ہے۔ پانی کڈن دے واسطے اونے ایک اٹھ رکھے ہے۔ یا رسول اللہ او اٹھ بگڑ گیا ہے، کسے نو بھی کولے نہیں آون دیندا، جیڑا بھی او دے قریب جان دی کوشش کردا ہے اونوں ماردا ہے، او دے تے حملہ آور ہو جاندا ہے۔ یا رسول اللہ ذرا آؤ نہ تے انہوں ویکھو نہ۔ میرے آقا علیہ السلام نے فرمایا چلو میرے صحابہ۔ آقا علیہ السلام تشریف لے گئے، آپ نے فرمایا باغ دا بوا کھولو۔ صحابہ اکرام نے ہاتھ جوڑے، عرض کیتی سونیا اے جانور یا رسول اللہ کدرے تانوں نقصان نہ پہنچاوے، تواڈے تے حملہ آور نہ ہو جاوے، یا رسول اللہ تسی اندر نہ جاؤ، اے جیڑا اپنے مالک نو نہیں پیا چھڑدا، یا رسول اللہ کدرے تواڈے تے بھی حملہ کر کے نقصان نہ پہنچاوے، سونیا تسی اندر نہ جاؤ۔ میرے آقا علیہ السلام نے فرمایا نہیں نہیں تسی بوا کھول دیو، بوا کھول دیو۔ جدوں انہاں نے بوا کھولیا، میں قربان جاواں ایک کونے دے وچ باغ دے وچ اٹھ بیٹھا سی، جدوں بوا کھولن دی آواز سنیے دوڑ کے بوے وال آیا ہے، لیکن جدوں بدوہا مکھڑے دی زیارت ہوئی ہے، میرے آقا علیہ السلام دے سونے سونے مکھڑے تے دی نظر پئی ہے، حملہ کرن دی بجائے انہیں اپنا سر میرے نبی دے قدماں دے وچ رکھ چھڈیا ہے۔ اٹھنے اپنا سر میرے تیرے نبی دے قدماں وچ رکھ چھڈیا۔ میں قربان جاواں اے او نبی ہے، اے او رب دا محبوب ہے۔ انسان تے انسان رہے، جانور بھی جان دے نے اے اللہ دے سونے محبوب آ گئے نے، جانور بھی جان دے۔ حضور دے چہرے تے جدوں نظر پئی نا، حضور دے چہرے دی زیارت ہوئی، ہیں جی اللہ اکبر، انہیں اپنا سر حضور دے قدماں دے وچ رکھ دیتا۔ تے صحابہ تڑپے تے صحابہ تڑپ کے عرض کیتی سونیا اے جانور ہو کے تانوں سجدے کردے نے، یا رسول اللہ سانوں بھی اجازت دیو۔ حدیث وچ صحابہ اجازت منگی، حضرت ابو بکر بھی نال سن، ایک روایت یہ بھی ہے کہ حضرت ابو بکر بھی نال سن، انہاں ہی عرض کیتی سونیا جانور سجدہ کرن، اسی انسان تے تواڈے امتی تے عاشق ہو کے سانوں اجازت نہیں، کیا ساڈے واسطے نہیں اجازت ہو سکدی؟ میرے آقا علیہ السلام نے فرمایا نا سوائے رب تو کسی اور نو سجدہ کرنا جائز نہیں ہے، نبی نو سجدہ کرنا جائز نہیں، رب تو سوا نبی نو بھی جائز، اور نبی بھی نبیاں دے سردار، نبیاں دے امام۔ تسی آپ اندازہ کر لو جے امام الانبیاء سید الانبیاء نبی الانبیاء نو اجازت نہیں کہ انہاں نو سجدہ کیتا جاوے، پھر آج دے کسے لوٹے پیر نو کیویں اجازت ہو سکدی ہے جی؟ اس واسطے انج دے پیراں کول بھی دور رہو تے انج دے گدی نشیناں کول بھی دور رہو کہ جڑے اوتھے سجدے کراندے پھردے۔ اچھی بولو سبحان اللہ، نال نال اپنا عقیدہ بھی درست کرتے جائیے۔ ساڈے لوکاں نے میں اگے کئی بار کہنا ہونا کہ اج کل دے پیراں نے لوکاں نوں جڑا نا تھریڈ کیتے وہ سنا کے اللہ دے ولیاں دے واقعات آپ دیوں دی دین تو ولن والے ہوندے نے نا، تے سنا کے اللہ دے ولیاں دے واقعات بھی انہاں زبان تو میرے آقا علیہ السلام دے فرامین تے برحق نے، لیکن تیرے وچ بھی تو صفت پائی جانی چاہیے نا بھائی، آپ تو لوٹا ہے، آپ تینوں پتہ کوئی نہیں اپنی ذات دا، آپ تینوں پتہ کوئی نہیں ہے بھی نہ دین دا تے نہ شرع دا تے نہ کسی چیز دا، نہ نماز دا نہ روزے دا نہ کسی چیز دا، تے تینوں آپ پتہ کوئی نہیں، تے تیری زبان تو گل نکل بھی گئی تے اے تے بندہ کوئی نہیں سندا تے رب نے کتنے قبول فرمانی۔ تو رب دیاں کتنیاں کہ منی بیٹھا ہے۔ اس واسطے میں یہ کہنا ہونا کہ اج کل دے پیراں تھریڈ کیتے لوکی ڈردے نے، گل کردے نے بابے راں دی تے بددعا نہ لگ بابے ری کوئی ساڈے خلاف لفظ نہ بول دے، او کوئی نہیں بول دے ہیں وی، تسی انج دیاں کولوں دور ہویا کرو، دوتی بولیا کرو سبحان اللہ۔
میرے آقا علیہ السلام دے قدماں دے وچ اونے سر رکھ دتا. جدوں اٹھ نے میرے تیرے نبی دے قدماں وچ سر رکھیا میں قربان جاواں اونے آقا علیہ السلام دے نال کوئی گل کیتی میرے نبی نے او دے نال گل کیتی. اللہ اکبر کبیرہ میرے نبی نے او دے مالک نو فرمایا ذرا نیڑے آ جا. او نیڑے آیا آقا علیہ السلام دی بارگاہ چرج کردا یا رسول اللہ حکم ہوے. میرے نبی نے فرمایا اے تیرا اٹھ میرے کولے شکایت پیا کردا ہے عرض کردا یا رسول اللہ اے میرے کولوں کم تے پورا لیندا ہے یا رسول اللہ جڑے مقصد واسطے اینے رکھیا ہے میں اے دا کم پورا کرنا وا لیکن یا رسول اللہ اے میرا چارہ پورا نہیں کردا اے میرا دھیان نہیں رکھدا. میں قربان جاواں اس نبی دی عظمت تو کہ جڑے نبی آئے ماں نو حق ملیا جڑے نبی آئے باپ نو حق ملیا جڑے نبی آئے دھی رحمت بن گئی جڑے نبی آئے تے ماں دی عظمت بن گئی جڑے نبی آئے انسان تے انسان رہ گئے جانوراں نو بھی انہاں دے حقوق مل گئے نے جانوراں نو بھی حقوق مل گئے. آپ نے فرمایا تیری شکایت کیا کردا ہے کام پورا لیندا تے میرا دھیان نہیں رکھدا چارہ پورا نہیں دیندا. میرے آقا علیہ السلام نے فرمایا تو اے دے چارے دا دھیان رکھ تے اے اپنی نوکری دا دھیان رکھے گا اے اپنی ڈیوٹی پوری کرے گا تے تو اے اپنی جڑا تیرا کام ہے تو او پورا کیتی جا. میرے دوستو دیکھو تے صحیح نا اے اٹھ جانور میرے آقا علیہ الصلوۃ والسلام نے او دا بھی حق بیان کیتا کہ جڑے جانور دے کول تسی کام واسطے رکھے ہیں مشقت واسطے رکھے ہیں انہاں دے اوتے ایک تے زیادہ وزن نہ لدو اور دوجا اے وی کہ انہاں دے کھان پین دا تسی پورا دھیان رکھنا ہے. تے جے جانور دا ایڈا حق بیان کیتا ہے میرے نبی نے کہ انہاں نال بھی ظلم نہیں کرنا انہاں نال بھی زیادتی نہیں کرنی انہاں نوں بھی مارنا نہیں انہاں تے بھی تشدد نہیں کرنا. تے جے جانور دے ایڈے حقوق نے تے آپ اندازہ کر لو کہ انساناں دے حقوق دا کیڈا خیال رکھنا چاہیے.